رب سوک را لے گلے دے چتاغت حاکم ہوئے تداغ اطاعتو کی او داغ پا اطاعت تا رب تلار چھے اے خلقا رب دیر خلق نوی را لے گلے یا بے فقہا و مجتہدین را لے گلی وی یا بے محمد مصطفیٰ را لے گلی وی اے خلقو دخپل ایمان پا زورو آئے سو کے را لے گلے دے یار بیا زور سرو آئے سو کے را لے گلے دے دا دا سوچ خبری دی دا جذباتو نے دی اے دا ہر مکتب فکر سر تعلق لرن کیا اے دا حنفیت عالمہ زما دا زلو یخوالے اے دا ہر تنظیم و ہر ڈلے و ہر جنڈی پوجا کون کیا تمہیں مخاطب نہیں تمہیں ٹارگیٹ نہیں خدا ضرور آئے ماں چو رب خو اعلان کرے دے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اے خلقو دا اللہ منے اے خلقو دا محمد مصطفیٰ منے درم ٹکے ندی وائلے بلکہ درم مقکی خدا سے وائلی دی وَلَا تُبْتِلُوا اعمالکم دا محمد مصطفیٰ دا اطاعت پا پری خودو او دا بلچا پا حاکم جوڑے دو خپل اعمال مبربادوا علماء پہ پوئی شو کنشو پہ پوئی وَلَا تُبْتِلُوا اعمالکم کد اللہ دا اللہ دا رسول محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم لار پریگ دی داغت طریقہ پریگ دی داغت لاؤ قانون پریگ دے اے خلقو پا دی اعمال سکی گی ضائع کی گی بربادی گی ہر زمیدہ کو چکل اللہ دا اللہ رسول دا زمونگ دا جند خکلا جوڑشی زمونگ دین با پدے باندے مضبوط شی دا ہر فتنے مقابلے دا پارا با مونگ سر مضبوط ہتھیار ہوئی اور کلچ دا اللہ دا رسول نا علاوہ او دا صحابہ کرامو دا نقش قدم نا علاوہ شخصیات پس روان شو جماعت پس روان شو جنڈے و پیر و مشر پس روان شو اس پتہ نہ لگی چلار بداغی ٹکوی کلار بداغی خطاوی زکا ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمائی لیو من کان منکم مستنن فلیستن بمن قدمات سوک چتاسو کی دے چاپا نقش قدم تلل کئی نو اے خلقو دے ابن مسعود فرمان وورے فلیستن بمن قدمات پکار دے چی تلل اکڑی شی یا لارشی دے پتریقہ دے اغا چابان دے قدمات چی اغا شخصیت وفات شوے دے او اغن ندے مگر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جی جواندی وَإِفَإِنَّ الْحَيَّا دے چا فرمان دے دا ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کنز العمال بسنن النبی والاقوال جلد 13 صفحہ 208 التوی فَإِنَّ الْحَيَّا اے خلقو دا محمد مصطفیٰ قانون راوالے اے خلقو دا محمد مصطفیٰ لارخ پلکے ولی جی فَإِنَّ الْحَيَّا لَا تُؤْمَنُ عَلَيْهِ الْفِتَن زکا بید محمد مصطفیٰ نبلچا پس مزا کنور جوندو خلقو پس روان شوے نفعن الحیہ شاند جوندو دادے چھ لا تؤمن علیہ الفتن اس گارنٹی نشتا چھ فتنے با پدبان دے رازینا دے با خطا کی گنا الف نتریا من و عن اے ٹو زد چھ منلی شی آیا دا اللہ خبر منلی شی اور یا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر منلی شی